الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام. اللہ۔ آصف علی آ جا بھئی، آ جا پیارے، ماشاءاللہ۔ ایہہ منڈا کوئی اشتہار دیو، ایہہ جیہڑا چھپایا ہوندا جے، اوہدے توں فیر روڈ میپ دا پتہ لگدا اے نا۔ ماشاءاللہ، میرے بیٹے تے اللہ راضی ہے۔ محفل ذکر شہدائے کربلا برائے ایصال ثواب جہانزیب، جامع مسجد انوار مصطفیٰ، مدینہ کالونی، مدریاں والا۔ سرفراز احمد چشتی صاحب اور اعجاز احمد چشتی صاحب، قاری علامہ جمشید صاحب، حافظ زاہد عمران نقشبندی صاحب، مدثر عباس وصی صاحب۔ ایہہ کون اے وصی؟ توں ایں؟ معنیٰ ہوندا ای وصی دا۔ معنیٰ وصی دا ہوندا ای۔ ہلا۔ ٹھیک۔ ذوالفقار احمد شاد صاحب جیہڑے انہاں دے بزرگ نیں، ملو میرے بیٹے۔ اللہ تعالیٰ بھائی انہاں، مینوں بخار ہے تھوڑا جیہا اس وقت، اور فلو جیویں سدے نیں، اس طرح دی کیفیت ہے۔ پچھلے سال میں اک تربیتی گفتگو ایتھے کرن دی سعادت حاصل کیتی سی، شاید کچھ لوگاں دے ذہن وچ ہووے۔ اس سال میں دوبارہ اک تربیتی گفتگو وی کراں گا، نال فضائل وی بیان کراں گا آل رسول دے۔ آواز آ رہی ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ عزیزم، میں گڈی توں اتریا اور تہاڈے کول ایتھے آؤن تک، آپ یقین جانو، میں بڑی تکلیف اٹھائی۔ اور ایسا ہر جگہ تے ہوندا اے، ایہہ نہیں بس تساں انج کیتا اے، نہیں۔ میں ہن جتھوں محفل توں نکلیا تے داخل ہویا، اوتھے وی تے تہاڈے کول وی آیا تے ایتھے ہی کہ لوگ اپنی محبت وچ تکلیف دیندے نیں۔ دھکے دتے، زبردستی ملیا۔ ایہنوں تسی فیر جو رنگ وی دینا چاہو دے سکدے ہو، تہاڈا اپنا رنگ ہے۔ لیکن میں شرعی مسئلہ عرض کر دینا کہ حجر اسود جیہدے بارے علماء لکھدے نیں کہ الحجر یمین اللہ فی الارض، کہ حجر اسود زمین تے اللہ دے ہتھ دی مثال ہے۔ لیکن شرع شریف دے اندر اس حجر اسود نوں وی بندیاں نوں دھکے دے کے چمنا جائز نہیں۔ ایہہ حدیث حضرت اماں عائشہ توں مروی۔ تو کسے بندے نوں، اوہ بندہ ہی نا، کی بلا ہے اوہ جنوں تسی ایڈا ملن واسطے ایڈے تاولے ہوئے ہو؟ ایویں علامہ جمشید صاحب، جمشید ہی ناں ہے نا تہاڈا؟ کی ناں ہے تہاڈا؟ ہاں، جمشید صاحب ایویں میرے ناں نال اینے لفظ لائے۔ اوہ ایہہ مڑ علماء دی، نقیب خطیب جیہڑے، انہاں دی عادت ہوندی ہے ناواں دے نال اگاں ڈھیر سارے القاب لین۔ میں اپنے آپ نوں انہاں چوں اک دا وی اہل نہیں سمجھدا۔ میں کتھے بیٹھا؟ اک منبر ہے، اک اللہ دا گھر ہے۔ میں ہن تہاڈے اگے جھوٹ بولنا؟ میں تہانوں سچی پیا دسنا، میں انہاں چوں اک دا وی اپنے آپ نوں اہل نہیں سمجھدا۔ میں سادہ جیہا تہاڈے ورگا بندہ، جے کوئی ہے تو اللہ ہی جاندا ہے۔ مینوں تے کوئی نہیں پتا میں کی ہاں۔ ہاں جی۔ تو مطلب ایڈا کیہڑا، اوہ چلو عالم یا کوئی سید درویش، سید اسی ہیں، اوہ اللہ بنایا، اوہدے ساڈا کیہڑا کمال ہے؟ کوئی پیسے دے کے بنیا؟ تو ملن دا منع نہیں، مگر یار نوں ملن دا وی تے کوئی آداب ہوندے نا بھائی صاحب۔ جس بندے نوں یار نوں ملن دے ہی آداب نہیں آندے، اس یار نال پیار کی کیتا ہے؟ ہیں؟ پہلے یار دے بارگاہ دے آداب سکھی دے نیں۔ حضور، ہائے ہائے ہائے، میرے مرشد بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ علیہ، آپ نوں کسے پچھیا کہ ساری زندگی کوئی ایسی گل وی ہے جیہدے تے تہانوں افسوس ہووے کہ نہیں کرنی، ایہہ گل نہیں سی کرنی؟ تو آپ فرماندے نیں، ہاں، میں اپنے مرشد کولوں اک واری وظیفہ پچھیا سی۔ انہاں فرمایا سی کہ توں اجے اس وظیفے دے قابل نہیں۔ تو میں عرض کیتی سی کہ جی میں قابل ہو گیا۔ میں کی عرض کیتی سی؟ کہ میں قابل۔ آپ فرماندے نیں، ساری زندگی ایہہ افسوس رہیا ہے کہ میں انج کیوں آکھیا سی؟ کیا میرے مرشد نوں نہیں سی پتا کہ میں قابل ہویا کہ نہیں ہویا؟ ہائے ہائے۔ حضور نظام الملت والدین سید نظام الدین اولیاء، آپ فرماندے نیں، میں دلی جا رہیا سی، دلی۔ تو مینوں اک مجذوب ملے، تو مینوں پچھدے نیں، کتھے جا رہے ہو؟ تو میں عرض کیتی، دلی۔ تے مینوں فرماندے نیں، دلی مشو، اجودھن برو، دلی نہ جا، اجودھن پاک پتن جا۔ آپ فرماندے نیں، میں آکھیا، پاپا پیا آہندا ہے، کوئی ایہدے وچ وی حکمت ہی ہوسی، میں علم ہی پڑھنا ہے، چلو پاک پتن ٹر جانے۔ فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ علیہ حدائق الحنفیہ کتاب دا نام ہے، اوہدے اندر لکھیا ہے کہ اپنے عصر دے اندر، زمانے دے اندر، برصغیر دے سب توں وڈے قاری صاحب بابا فرید الدین گنج شکر آ۔ ہن ساڈے پیر اوہ نیں جنہاں نوں اتوں ویکھ کے وی قرآن پڑھنا نہیں آوندا۔ ناراض تے نہ ہوندے؟ فرماندے نیں، میں چلا گیا۔ ہاں، گل سننا اور اندر بہا لینا۔ فرماندے نیں، میں جدوں اپڑ گیا نا، تو میں عرض کیتی کہ میں جی ملن آیا۔ تو بابا صاحب نے فرمایا، ہن رات ہو گئی ہے، سو جاؤ، صبح فجر ویلے ملاقات ہووے گی۔ آپ فرماندے نیں، میں کمرے وچ گیا تو جیہڑا خادم سی، اس مینوں کہیا، چارپائی ہے تے ایہدے اتے سو جاؤ۔ تو آپ فرمان لگے کہ میں چارپائی تے نہیں سونا، میں فرش تے سونا۔ صراحی سرنگوں ہو کر بھرا کرتی ہے پیمانہ۔ میں تھلے سونا ہے۔ انہاں آکھیا، جی بابا صاحب دا حکم ہے، تسی چارپائی تے سونا۔ اللہ۔ انہاں آکھیا، نہیں، میں تھلے سونا۔ بابا صاحب نوں دسیا گیا کہ جیہڑے سید صاحب آئے نا، اوہ چارپائی تے نہیں سوندے، آہدن تھلے سونا ہے۔ بابا صاحب فرماندن، جا کے پچھو، منن آئے ہو یا منوان آئے ہو؟ اگوں جو انہاں دا دل ہووے، انج کر لیا جے۔ خادم آیا، اس آکھیا، جی بابا جی فرما رہے نیں، منن آئے ہو یا منوان آئے ہو؟ چپ کر کے چارپائی تے سوں پئے۔ منن جو آئے۔ مرشد کول جدوں جائیے، منن جائیدا ہے، منوان؟ منن جائیدا ہے۔ فجر ویلا ہویا، ہاں، میں حاضر ہویا۔ سرکار مینوں کول بہا کے تے پچھیا، نام؟ کی پچھیا؟ صرف نام۔ نہ انہاں آکھیا پیر طریقت، حافظ، قاری، عالم، فلاں فلاں، حالانکہ ایہہ سارا کجھ جو ہے۔ بابا صاحب نے پچھیا، نام؟ انہاں عرض کیتی، حضور، نظام۔ ہائے، واہ واہ، کیا بات۔ مرشد دی مرضی توں بغیر زبان وچوں لما لفظ وی نہیں کڈھے۔ سبحان۔ اوہ کیوں ایڈے اچے لوگ سن؟ کیونکہ انہاں اپنے مرشد نوں منیا ہی نہیں۔ فرمایا، نام؟ حضور، نظام۔ فرمایا، کام؟ بس اینا پچھیا، کام؟ عرض کیتی، حضور، اصلاح۔ ہائے، حضور، اصلاح۔ فرمایا، قرآن پڑھے ہو؟ قرآن آوندا ہے؟ عرض کیتی، سرکار، پڑھے ہیں، آؤن دا نہیں پتا۔ فرمایا، سنا۔ فرماندے نیں، میں پورا رکوع سنایا، پورا رکوع۔ جدوں میں رکوع سنا لیا نا، تے مرشد فرید فرماندے نیں، نظام، چس نہیں آئی۔ ارے سبحان اللہ، سبحان اللہ۔ بھائی صاحب سنو، سنو۔ عرض کردے نیں، مرشد، میں چس لین ہی تے آیا کہ میں بولاں تے لوگاں نوں مزہ آوے، میں کلام کراں تے لوگاں نوں مزہ آوے۔ میں اس واسطے تے آیا کہ میری گفتگو وچ چاشنی آ جائے، جو پڑھیا ہے اوہ پر اثر ہو جائے۔ سرکار نے اپنی نگرانی وچ قرآن پڑھایا، علم پڑھایا، دستار بنھی تے فرمایا، لے نظام، ہن دلی ٹر جا، ہن تیرا کام ہو گیا۔ عزیزو، جدوں درویشاں کول جاؤ، اودوں ایہہ رنگ نہ رکھیا کرو، اپنا رنگ بدلیا کرو۔ درویش دی بارگاہ تے ادب دی بارگاہ ہوندی ہے، پیار دی بارگاہ ہوندی ہے، محبت دی بارگاہ ہوندی ہے، وفا دی بارگاہ ہوندی ہے۔ اتھے انج نہ جایا کرو جویں سیاسی جلسیاں جائیدا ہے۔ اور میں اپنے بچیاں نوں آہنا بئی جیہڑے مرید نہیں، اوہ تے میری طبیعت نوں نہیں سمجھے، اوہ پھل وی سٹن، نعرے وی مارن۔ تسی مرید ہو، تسی وی اجے میری طبیعت نہیں سمجھی کہ میں انہاں چیزاں نوں پسند نہیں کردا۔ ایہہ پروٹوکول، ایہہ نعرے، ایہہ پھلاں دا اتے سٹنا، انہاں چیزاں دی میاں سان کی لوڑ اے؟ تساں سان من لیا، اساں تہان من لیا، ہن ہور اگاں کی منوانا جے؟ جدوں کوئی مرید ہو جاندا اے تے اوہ من ای لیندا اے۔ تے جدوں کسے نوں مرید کر لئیے، اوہنوں فیر من ای لئی دا بھئی ایہہ شادا اے۔ جدوں ایتھے اپڑ گئے آں تے ہن ہور کی منوانا جے بھئی پھل سٹدے ہو تے کدی ہار پاندے ہو۔ شیخ دی بارگاہ دا ادب سکھ لو۔ حضور ابا یزید عیسیٰ بن طیفور بایزید بسطامی، بایزید دا مطلب یزید دے نال نہیں، نہ ایہہ ابا یزید ہے کہ یزید کے باپ۔ عیسیٰ بن طیفور بڑے سوہنے آہے، تو بایزید لفظ ہے ترکی زبان دا۔ ترکش وچ بایزید سددے نیں سوہنے منہ والے نوں۔ حضرت بایزید بسطامی رحمۃ اللہ تعالی علیہ اپنے شیخ دی بارگاہ وچ حاضر ہوندے سن۔ ہوندے رہے، ہوندے رہے، بڑا عرصہ گزر گیا۔ اک دن شیخ نے فرمایا، بایزید، طاق طاق توں کتاب اتار کے لیاؤ۔ عرض کردے نیں، حضور، طاق کتھے وے؟ تو مرشد فرماندے نیں، او بایزید، اینے سال ایس کمرے وچ بہندیاں ہو گئے نیں، اجے ایہہ وی نوں ویکھیا کہ طاق کتھے، جیہدے وچ کتاب پئی اے؟ تو عرض کردے نیں، سوہنیا، آؤندا اینے سال ای رہیا، لیکن خیال مرشد ولوں ہٹ کے کسے ہور پاسے گیا ہووے تے مینوں پتہ ہووے طاق کتھے تے کتاب کتھے۔ بھائی صاحب، ایتھے آؤ، اس جگہ تے آؤ۔ اگر اس راہ وچ قدم رکھ ہی لیا جے، تصوف وچ پیر دھر ہی لیا جے، تے پتر فیر جیہڑے سکول وچ داخل ہوئیے، نصاب اوندا ہی پڑھی دا ہے۔ دوجے نصاب نہیں پڑھی دے، جو اوہ سائیں سکھان، فیر پتر اوہی پڑھیا کرو، اوہدے تے ہی عمل کریا کرو۔ ایہہ مہر منیر وچ لکھیا ہے۔ ہائے ہائے، مہر منیر، سید مہر علی شاہ جی ہوراں دا اک مرید سی۔ اوہ سرکار نوں اک واری ملیا تے اوہنوں وجد ہو گیا، وجد ہو گیا، تڑپن لگ پیا۔ تو سرکار جدوں اوہ ہوش وچ آئے نا، تو پیر صاحب نے فرمایا کہ حافظ صاحب، اوہ حافظ سن قرآن دے، حافظ صاحب، سینے نال نہ لگیا کرو، بس دوروں ویکھیا کرو۔ ہن لوکاں سمجھیا ہوسی شاید نفرت کردے۔ فرمایا، حافظ صاحب، سینے نال نہ لگیا کرو، دوروں ویکھیا کرو۔ حافظ صاحب ہوراں دوروں شیخ دا چہرہ ویکھنا تے تڑپ جانا۔ سرکار فرماندے نیں، حافظ صاحب، سان ویکھیا نہ کرو، بس گولڑے دی فلانی مسجد وچ رہ رویا کرو، ساڈے شہر وچ رہ رو، ویکھیا نہ کرو۔ تکمیل ہو گئی، لیکن محبت شیخ دی اینی سی کہ مہر منیر وچ لکھیا، اک دن دھوبی پیر مہر علی شاہ ہوراں دے کپڑے لے کے لنگھیا۔ مرشد دے کپڑے لے کے دھوبی لنگھیا تے جدوں مرید صادق دی نظر پئی نا، تے مرشد دی خوشبو آئی، وجد ہو گئی۔ ایہہ صوفی سن، ایہہ صوفی سن، ایہہ سن مرید، صادق مرید، سچے مرید۔ عزیزان محترم و گرامی قدر احباب، سب توں پہلے مرید نوں ادب سکھنا چاہیدا ہے بارگاہ مرشد دا۔ میں دیکھنا کجھ لوک سانوں ملن جاندے نیں، اوہ بڑے تاولے ہو جاندے نیں، جلدی کرو سانوں ملاؤ، جلدی کرو سانوں ملاؤ۔ عزیزو اور ساتھیو، اوہ وی چنگے ہی ہون گے، لیکن آداب ایہہ نہیں آندے۔ آداب کی نیں؟ حضور دی جماعت نوں اللہ فرماندے نیں، ایمان والو، ولو انہم صبروا حتی تخرج الیہم لکان خیرا لہم۔ صبر کر کے یار دے بوہے تے بہہ جاؤ، جنا چر بیٹھو گے تہانوں خیر ملدا رہے گا۔ تو ایسا ہے کہ آپ ایہہ آداب تھوڑے جیہے آپ سیکھ لو، کم از کم مرید ضرور سیکھو۔ دوجیاں نوں فیر اسی کی آکھیے جیہڑے کلاس which داخل نہیں؟ تسی فیل ہو جاؤ گے تے فیر تے ساڈے توں پچھیا جائے گا نا بھئی کلاس تیری فیل ہو گئی ہے، توں کون ہے؟ تو ایسا ہے بھائی صاحب کہ آداب سیکھیا کرو، ادب سکھ لو گے تو دین سکھ لو گے، ادب سکھ لو گے تو صوفی ازم سکھ لو گے۔ ادب پہلا، سب توں پہلے۔ میرے انہاں پیاریاں نے حضور دی، اہل البیت دی شان وچ ایہہ محفل رکھی ہے، تو میں عرض کرنا ادب کیا ہے انہاں دی بارگاہ وچ۔ دیکھو، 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 ایہہ ادب ہے آل رسول کو۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ حضور دے چچا زاد بھائی نیں۔ رسول اللہ نے مہاجر اور انصار نوں آپس وچ بھرا بنایا، مواخات قائم فرمائی۔ تو حضرت علی وی اوتھے موجود سن، کسے دا وی آپ نے مولا علی نوں بھرا نہ بنایا۔ حضرت علی آئے تو رو رہے سن، فرماندے نیں، یا رسول اللہ، ساریاں نوں تساں بھرا بنایا، ولم تؤاخ بینی و بین احد، مینوں کسے دا بھرا نہیں بنایا۔ رسول اللہ نے فرمایا، انت اخی فی الدنیا والآخرۃ، علی توں دنیا وچ وی میرا بھائی ایں، آخرت وچ وی میرا بھائی ایں۔ حضرت، تسی کہہ سکدے ہو کہ دنیا وچ بھائی سمجھ وچ آوندا ہے، آخرت دا بھائی کہن دی ضرورت کی سی؟ قرآن فرماندا ہے نا، یوم یفر المرء من اخیہ۔ سب توں پہلے قیامت دے حشر دے دن بھراواں بھراواں نوں چھوڑ دینا ہے۔ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ، رشتے چھوڑ جان گے۔ حضور نے فرمایا، باقی چھوڑ جان گے، علی تیرا تے میرا رشتہ قیامت والے دن وی باقی رہے گا۔ اور اس دی شرح وچ رسول اللہ نے خود ارشاد فرمایا، کل سبب و نسب منقطع یوم القیامۃ الا سببی و نسبی۔ ہر سبب اور نسب ختم ہو جائے گا، لیکن میرا رشتہ قیامت والے دن وی باقی رہے گا۔ تو ادب کیا ہے؟ ادب یہ ہے کہ حضور نے فرمایا، علی میرا بھائی۔ مولا علی یمن تشریف لے گئے تو اہل یمن نے کہیا، رسول اللہ دے بھائی آ گئے۔ تو انہاں نے سچ ہی تے بولیا۔ تو آپ نے فرمایا، نہیں، انا عبد من عبید محمد، میں محمد دے غلاماں وچوں ایک چھوٹا غلام ہاں، صلی اللہ۔ بھائی نہیں بنے۔ بھائی نہیں بنے، غلام بنے۔ ایہہ ادب ہے۔ حضرت عباس بن عبد المطلب حضور دے چچا نیں۔ رسول اللہ نے فرمایا، کسے وی بندے دا چچا اوہدے باپ دے رتبے چ آؤندا ہے۔ چچا باپ دے درجے وچ ہے۔ اپنے چاچے دا ادب کریا کرو جیویں والد دا کردے ہو۔ رسول اللہ اپنے چچا جان نال محبت فرماندے ہیں، اتنی کہ چچا حضور دے جنگ بدر وچ مشرکین دے نال سن، قید ہو گئے۔ رات نوں رسیاں بنھ کے انہاں نوں خیمے چ رکھیا گیا، تو انہاں نوں رسیاں دی تکلیف ہوندی سی، اوہ کراہ رہے سن۔ رسول اللہ نوں ساری رات نیند نہ آئی کہ میرے چچا جان نوں تکلیف ہے، حالانکہ اوہ مقابلے وچ آئے سن۔ حضرت عباس حضور توں عمر وچ وڈے سن، پہلاں پیدا ہوئے سن بظاہر۔ ادب ایہہ ہوندا ہے۔ انہاں توں کسے پچھیا، تسی وڈے ہو یا حضور وڈے نیں؟ حضرت عباس فرماندے نیں، أنا أسن وهو أكبر، پیدا میں پہلے ہویا ہاں، جو وڈے حضور نیں۔ حضرت، ایہہ جے اصل وچ سنیت، جیہڑا میں اپنے کئیاں خطابات وچ وی بچیاں نوں آہنا کہ سنیت اس شے دا ناں ہے، ادب دا ناں سنیت۔ ایہہ جے اہل سنت جیہڑا وکھرا ساڈے کول امتیاز ہے نا اور اعزاز ہے، اوہ ایہہ وے کہ اسی ادب کرن والے لوگ ہاں، اسی با ادب لوگ ہاں، بے ادب نہیں۔ ساڈے وچ ادب موجود ہے۔ سانوں دوسریاں توں ممتاز کرن والی شے ادب ہے۔ آپ نوں سمجھ آ گئی ہے ذرا؟ عزیزان محترم، امام زین العابدین، میں اپنے اس سید زادے دی عظمت اور رفعت اور شان توں قربان ہو جاواں۔ صحیح سید زادے جنہاں دی مثال دتی جا سکدی، امام زین العابدین۔ كان أحسن الناس، اپنے زمانے دیاں ساریاں انساناں وچوں سوہنے سن امام زین العابدین۔ بہت حسن والے سن۔ حضرت امام زین العابدین۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ تو انہاں دی والدہ فرمان لگے کہ بیٹا، توں میرے نال مل کے کھانا کیوں نہیں کھاندا؟ بھئی ذرا ادب دیکھنا۔ بیٹا، تسی میرے نال مل کے کھانا کیوں نہیں کھاندے؟ فرمان لگے، امی جی، جدوں رل کے کھانا پئے کھاندے ہوئیے نا، بعض اوقات اوس لقمے تے نظر ہووے تے سامنے والا اٹھا لیندا ہے۔ یعنی میں ارادہ کرنا کہ ایہہ میں کھانا اٹھان لگا، اوہ سامنے والا اٹھا لیندا، ایسا ہوندا ہے۔ تو آپ فرماندے نیں، امی جی، میں مل کے اس توں نہیں کھاندا کہ میں اوہ کھانا نہ اٹھا لواں جیہدے تے تہاڈی نظر ہووے، اینی بے ادبی وی میں آپ دی نہیں کرنا چاہندا۔ بھائی صاحب، ایہہ ادب ہے۔ اس نوں ادب آکھیا جاندا ہے۔ ادب پہلا قرینہ ہے محبت کے قرینوں سے۔ معزز حضرات، حضرت بشر بن معرور، توجہ ہے؟ حضرت بشر بن براء بن معرور صحابی رسول نیں، جنگ خیبر وچ حضور دے نال سن۔ جنگ خیبر وچ رسول اللہ دے نال سن تے اک یہودیہ عورت نے بکری زہر آلود کر کے پکائی اور سرکار دی خدمت وچ پیش کیتی۔ تو حضور نے فرمایا، بشر موجود سن، کہ آؤ کھائیے۔ حضور دی عادت مبارکہ سی پیا کھانے چ کسے نہ کسے نوں شریک فرماندے۔ آؤ بھئی کھائیے، شروع کرو۔ انہاں نے لقمہ اٹھا لیا، منہ وچ پا لیا۔ حضور نے اٹھایا، منہ وچ پایا، تو گوشت نے رسول اللہ دے سامنے عرض کیتی، سرکار، مینوں زہر لگ گیا ہے، تناول نہ فرماؤ۔ رسول اللہ نے اوہ لقمہ باہر کڈھ دتا، حضرت بشر نے نگل لیا۔ رسول اللہ نے فرمایا، بشر، جدوں تینوں پتہ لگ گیا سی کہ ایہدے وچ زہر ہے، تو فیر نگلیا کیوں ہے؟ عرض کیتی، یا رسول اللہ، جدوں چبایا کھانا منہ وچوں باہر کڈھیے نا، تے سامنے والے نوں برا لگدا ہے۔ تو سرکار، میں بے ادبی نہیں کیتی کہ اگر میں باہر کڈھیا تے حضور نوں برا نہ لگے، میں اس ادب دی وجہ توں اس نوں نگل گیا واں۔ اے عشق تیرے صدقے، اے عشق تیرے صدقے، جلنے سے چھٹے سستے۔ اور اس زہر نال حضرت بشر دا شہادت واقع ہوئی۔ اور بعض علماء نے لکھیا کہ جدوں رسول اللہ دی وصال ہویا ہے، ادوں وی ایہہ زہر دوبارہ لوٹ کے آیا سی اور اوہدے اثر نال رسول اللہ سرکار دا وصال ہویا۔ عزیزان محترم و گرامی قدر دوستو، ایہہ ادب ہے جس نوں سکھنے دی ضرورت ہے، اور خاندان آل رسول، دنیا وچ جتنے خاندان موجود نیں، سب توں اچا خاندان میرے نبی پاک دا خاندان ہے۔ جو میں بات کیتی ہے، ایہدے ذمہ دار ہاں۔ حضور دے زمانہ ظاہری توں لے کے اج تک سب توں زیادہ علماء اور اولیاء خاندان رسالت مآب وچ پیدا ہوئے۔ اور شاہ ولی اللہ محدث دہلوی نے لکھا ہے کہ قطب الاقطاب، یعنی ولایت دا سب توں بڑا عہدہ ہر دور وچ اللہ آل رسول نوں عطا فرماندا ہے، ایہہ ہور کوئی ہو ہی نہیں سکدا۔ سر سمجھ آ رہا ہے کہ نہیں؟ حضور دا گھرانہ سب توں وڈا گھرانہ ہے، اور ایہہ ساڈا اعتقاد ہے الحمدللہ۔ اور اوہدی وجہ وی ایہہ حضور ہی نیں کہ حضور دا گھرانہ ہے نا، اور حضور خود فرمایا، أنا خيرهم نفسا وخيرهم بيتا، میں آپ وی ساریاں توں چنگا، میرا گھر وی ساریاں توں چنگا ہے۔ الحمدللہ رب العالمین۔ ایمان اور عقیدہ ہے، نبی کا گھرانہ بڑی شان والا۔ حاجی صاحب، تھلے بہہ جاؤ، تھلے بہہ جاؤ، تھلے بہہ جاؤ۔ نبی کا گھرانہ بڑی شان والا ہے، یہ آستانہ بڑی شان والا، نبی کا گھرانہ۔ سنیے، سنیے۔ ایہہ عقیدہ شعر نال ثابت نہیں ہوندا، عقیدہ شعر نال ثابت نہیں ہوندا، قرآن اور حدیث نال ثابت ہوندا ہے۔ عزیزان من، میرے اللہ فرماندے، إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين۔ بنی إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين۔ ایہہ آیات بینات دلالت کردیاں نیں کہ ہر زمانے وچ اس نبی دی آل نوں اللہ دوجیاں تے فوقیت دیندا رہیا۔ آل إبراهيم وآل عمران، یا بنی اسرائیل، اے یعقوب کی اولاد۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ کعبے دی چھاں ہیٹھ بیٹھے سن۔ امام حسین کعبے دی چھاں ہیٹھ بیٹھے سن، کڈے سوہنے پئے لگدے ہونے۔ نال حضرت عبداللہ بن عباس وی بیٹھے سن، ایہہ انہاں دے کزن آئے مولا علی سرکار دے۔ آپ پتریر نوں کزن ہی سددے ہو نا؟ اچھا، اوہی سن۔ تو اک اہل بیت دا دشمن آیا۔ توجہ ہے جناب؟ اوہ جدوں اندر آیا، نافع بن ازرق اس دا نام سی، نافع بن ازرق۔ تو چوں واقعہ تاں بڑا طویل ہے۔ امام پاک اوہنوں فرماندے نیں کہ سنیا ہے توں میرے والد تے میرے بھائی حسن تے میرے بارے برا عقیدہ رکھنا ایں اور برے لفظ بولنا ایں۔ ہر دور دیاں سیداں دے ہر دور وچ منکر ہوندے نیں۔ حسین توں کامل سید دنیا تے کیہڑا ہے؟ بولو۔ مولا علی توں کامل کیہڑا سید؟ حسن پاک توں کامل کیہڑا سید ہے جنہوں گود وچ بہا کے حضور فرمایا، ”هذا ابني سید“، میرا یہ بیٹا حسن سید ہے۔ اوہ ظالم جیہڑا سی، اوہ حضرت حسن، حسین اور مولا علی تے کفر دا فتویٰ دیندا سی۔ آپ فرماندے نیں، ”إلي يا ابن الأزرق“، ہاں، ایدے آ۔ منے منے بھاویں جیویں وی کردے رہن، جدوں سامنے آؤن اودوں فیر سدھے ہی ہوندے۔ ایہہ وجاہت ہوندی ہے آل رسول دی۔ كان عند الله وجيها۔ آیا تو آپ نے فرمایا، بھئی توں ساڈے بارے خیالات انج دے رکھنا ایں؟ اس آکھیا، جی رکھنا۔ آپ نے فرمایا، قرآن پڑھیا؟ اس آکھیا، پڑھیا۔ آپ فرماندے نیں کہ مینوں اک مسئلہ دس، جیہڑے سورہ کہف دے اندر ہے، دو یتیم بچیاں دی دیوار حضرت موسیٰ اور حضرت خضر کر رہے سن، انہاں وچ خوبی کی سی؟ تو کہن لگا، وكان أبوهما صالحا، انہاں دا والد بندہ چنگا سی، تاں انہاں دی دیوار نبیاں کیتی۔ تو آپ فرماندے نیں، أبوهما خير أم رسول الله؟ فرمایا، انہاں دا ابا چنگا سی یا رسول اللہ چنگے؟ اس آکھیا، جی رسول اللہ دا تے جوڑ ہی کوئی نہیں۔ تو آپ فرماندے نیں، جدوں انہاں دے والد دی وجہ توں انہاں دی اولاد دا اکرام کیتے ای، تے رسول اللہ سرکار دی وجہ توں رسول اللہ دی اولاد دا اکرام کیوں نہیں کردا؟ آل رسول واجب التعظیم نیں، محبت آل رسول فرض ہے امت تے۔ حضور دی آل اولاد نال محبت رکھیا کرو، حضور دی آل اولاد نال پیار رکھیا کرو۔ میرے نبی پاک سرکار دی آل نال محبت کرنے والے لوگ انشاءاللہ العزیز پل صراط تے ثابت قدم ہون گے۔ لیکن ایہہ گل یاد رکھنا، صرف آل والے نہیں، جنہاں دے دل وچ آل و اصحاب دی محبت ہوئی، پل صراط تے او ثابت قدم رہن گے۔ الحمدللہ رب العالمین، اہل سنت آل نال وی محبت کرنے والے نیں اور اصحاب نال وی محبت کرنے۔ میرے اعلیٰ حضرت فرماندے نیں، اہل سنت کا ہے بیڑا پار، اصحاب حضور نجم ہیں اور ناہ ہے عترت رسول اللہ کی۔ لو بھئی سجنو، میرے توں بعد اصل جیہڑے عالم صاحب نیں او آئے نیں، سید علی رضا شاہ صاحب میرے بھائی نیں چھوٹے، او عالم دے بندے نیں تے تہاڈے اگے او خطاب فرمان گے۔ انہاں دا خطاب ہن سن لیا جے۔ میں آپ کولوں اجازت چاہواں گا۔